السلام عليكم ورحمة الله وبركاته. میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے سب سونیا تو سونا حسنین دنا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے سب سونیا تو سونا حسنین دا نانا اے میرے آقا دیاں صفتاں تے رب قسم چہرہ میرے آقا دا جیوے حسن خزانہ اے میرے آقا دیاں صفتاں میں جملہ بڑی محبت والا پڑھن لگا دا تو پتا چل جائے گا اوے کیوں آنکھاں میں چن ول گا کیوں آنکھاں میں چن ول منکرین صحابہ نو پیغام پہنچانا چاہید ہے مدثر اسلامک سینٹر دے ذریعے تے ابو بکر عمر دی کی شان سنا تینو ابو بکر عمر دی کی شان سنا تینو آقا دے قدماں وچ پھر کہہ دیو انشاءاللہ فوری بیان شروع ہونے والے